اس دور دے اندر میرے آقا صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے نا، بیٹی دی کوئی قدر قیمت نہیں سی۔ اگر میں اس پاسے ٹور گیا تو موضوع لمبا ہو جائے گا، صرف شارتاً عرض کر دواں، سکا باپ جڑا ہے نا، سکا باپ بیٹی دے مرنے دا انتظار نہیں سی کرتا۔ حضرات عزیز وقار زندہ بیٹی نو قبر کٹ کے تے دفن کر دیتا سی۔ ایک میرے آقا صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے نا، سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا بیٹیاں نو ماری دا نہیں، بیٹیاں نال تے پیار کیتا جاندا ہے۔ فرمایا جس میں اللہ تعالیٰ 4 بیٹیاں عطا فرمائے، انہاں دی اچھی پرورش کرے، انہاں دی پڑھائی لکھائی دا خیال رکھے، نکاح دے قابل ہو جان، عزت آبرو دے نال نکاح کرے۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے ہن میرے والے ویکھیا جے ذرا، سرکار نے 2 انگلیاں دا اشارہ کر کے فرمایا انج میرے نال او بندہ جنت وچ ہوئے گا۔